یورپ دا ایک میں واقعہ سنانا. ایک تقریباً 10-12 سال دا بچہ ایک اسلامک سینٹر دے اندر آیا تے آ کے قاری صاحب نو کہندا ہے قاری صاحب نو کلمہ پڑھا کے مسلمان کر دیو, میں مسلمان ہونا چاہنا. حضرت قاری صاحب اسلامک سینٹر والے سوال کردے نے بیٹا تو مسلمان کیوں ہونا چاہنا ہے؟ آندا ہے قاری صاحب جی مینوں زیادہ گلاں دا نہیں پتا, میری ماں دی خواہش ہے کہ میرا بیٹا کلمہ پڑھ کے مسلمان ہو جائے, میں تے اپنی ماں دی خواہش نو پورا کرنا چاہنا. دعوت اہل حدیث کانفرنس آنے والوں جڑے نیک نے اپنے ماں باپ دیاں خواہشاں پوریاں کردے نے, اپنے ماں باپ دا احترام پورا کردے نے, ماں باپ دی خوشی نو پورا کردے نے. قاری صاحب مینوں تے زیادہ گلاں دا نہیں پتا, میں تے اپنی ماں دی خواہش نو پورا کرنا چاہنا, کلمہ پڑھ کے تے مسلمان بننا چاہنا. قاری صاحب کہن لگے تیری اماں مسلمان ہے؟ کہن لگا میری والدہ بھی مسلمان نہیں, میری والدہ بھی کافر ہے. تے حضرت فرمان لگے تیری والدہ کتھے وے؟ اپنی والدہ نو بلا, والدہ آ گئی. قاری صاحب آندے نے بی بی تو اپنے بچے نو کلمہ پڑھا کے مسلمان کیوں کرنا چاہنی ہے؟ تے سنو جس عورت نے جڑا جواب دیتا ہے, آندی ہے قاری صاحب مینوں زیادہ گلاں نہیں آندیاں, بس میرے گھر دے سامنے مسلماناں دا گھر ہے تے میں مسلماناں دے گھر دا ماحول ایسا ویکھیا ہے, اے ماحول ویکھ کے میرے دل نے گواہی دتی ہے کہ میرا بیٹا کلمہ پڑھ کے مسلمان ہو جائے. بی بی تو مسلماناں دے گھر دا ماحول کی ویکھیا ہے؟ بی بی آندی ہے میں ویکھیا ہے شام نو انہاں دے بیٹے, انہاں دے افسر بیٹے, انہاں دے پڑھے لکھے بیٹے, انہاں دے پڑھن پڑھان والے بیٹے شام نو جدوں گھر اوندے نے سب تو پہلے آ کے اپنی ماں دا متھا چومدے نے, اپنی ماں دے قدماں چ آ کے بیندے نے, اپنے ابو دا آ کے متھا چومدے نے, باپ دے قدماں چ آ کے بیندے نے. ماں باپ کا دے نے انجی لگدا ہے جویں انہاں نے اپنے گھر اندر منسٹر رکھے نے, اپنے گھر دے اندر افسر رکھے نے. قاری صاحب میں انہاں دے گھر دا ماحول ویکھیا ہے تے میرے دل نے آکھیا ہے میرا بیٹا بھی کلمہ پڑھ کے مسلمان ہو جائے, کیونکہ یورپ دے اندر ایک خرابی ہے, باپ وڈیرا ہو گیا ہے اولڈ کیمپ اندر چھڈ آوندے نے, ماں وڈیری ہو گئی ہے اولڈ انہاں نے کیمپ بنائے نے وڈیریاں مائیاں دے تے وڈیرے بزرگاں دے. مینوں ڈر لگدا ہے کتے جے میرا بیٹا کافر رہا تے کتے مینوں بھی اولڈ کیمپ اندر نہ چھڈ آئے, اینوں کلمہ پڑھا کے مسلمان کر لے. اے ہی تیرے گھر دا ماحول تے میرا تیرا ماحول کی ہے؟ اس باپ دا ہی جینا حرام کیتا ہی اجے تو ماں دے پیٹ اندر ساں تے دسن والے ہاں دسیا اللہ پاک تینوں بیٹا عطا کرن والا ہے, اللہ مینوں بیٹا عطا کرن والا ہے. تے باپ نے اودوں دی آس امید لگائی ہے کہ اللہ پاک مینوں پتر دے گا, میرا پتر مینوں حج کرائے گا تے میں اپنے پوت دی کمائی کھاواں گا. اس باپ نوں رلاندا رہنا انہاں آوارہ گردانہ پھر کے چونکاں چرسیاں اندر وقت برباد کر کے اپنی تو ماں دا جینا حرام کیتا ہے, اپنی ماں نو جوانی اندر تو بڈھیا کر دیتا ہے. یاد رکھنا لوگو, میں اللہ دی توفیق دے نال بڑی بصیرت نالے بات آنا. اگر تسی میرے کو پوچھو نا مولانا اینیاں کتاباں لکھ دے جے, اینے ممالک اندر جاندے جے, تو اٹھی زندگی دا خلاصہ کی ہے؟ سب نالوں بڑا بدبخت تے بد نصیب کیڑا ہے, سب نالوں بڑا محروم انسان کیڑا ہے؟ اللہ دی قسم اٹھا کے کہنا میرے مطالعے دے مطابق سب نالوں بڑا بدبخت تے محروم انسان ہوئے جیدی وجہ تو گھر دا ماحول خراب ہے, جیدی وجہ تو جماعت دا ماحول خراب ہے, مدرسے دا ماحول خراب ہے, مسجد دا ماحول خراب ہے. بہناں نو اگے لایا ہے, ماں باپ نو اگے لایا ہے, ماں بھی رو رو کے راتاں گزار دی ہے, باپ بھی ہر ایک دے سامنے اپنے بچے دے دکھڑے بیان کردا ہے. تیرے ورگا بھی جانور اللہ پاک دی زمین تے کھڑا ہے. آؤ میرے پیارے بھائیو, جڑی میں دعوت دینی چاہنا, اپنے گھر دے اندر ایک ماحول پیدا کرو, اسلامی ماحول, شرافت دا ماحول پیدا کر, اخلاق دا ماحول پیدا کر, نفل دا ماحول پیدا کر, ذکر اذکار دا ماحول پیدا کر. اے سیدنا ابراہیم علیہ السلام دا کنا ذکر سن دے ہو, اینا دی لڑی چ اللہ پاک نے سینکڑوں انبیاء اور رسول مبعوث فرمائے نے, تے کدی اس گل تے غور کیتا جے دی وجہ کی ہے؟ میں تانوں وجہ دسنا. حضرت ابراہیم علیہ السلام دی لڑی چ اللہ پاک نے اینے انبیاء اور رسول مبعوث فرمائے, اے دی ایک بہت بڑی وجہ اے وی ہے. حضرت ابراہیم فرماندے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون.
حضرت ابراہیم فرما دے رہے میرے اللہ میں اپنا بیٹا تے اپنی بیوی بیت اللہ دے قریب چھڑ کے جا رہے ہیں، اس ماحول دے قریب چھڑ کے جا رہے ہیں تاکہ میری بیوی نماز پڑھ دی رہے، تاکہ میرا بیٹا نماز پڑھدا رہے۔ بڑے بڑے نمازی پرہیزگاراں نے ایسے ٹونا اندر مکان بنا لے، ایسی سٹیز اندر مکان بنا لے، ایسے گارڈن اندر چلے گئے، ایسیاں جگہ تے جا کے انہاں نے کوٹھیاں بنا لیاں جتھے مسجد بھی کوئی نہیں، مدرسہ بھی کوئی نہیں، سارا ہی ٹبر بے نماز بن گیا ہے، سارا ہی ٹبر بے دینہ دا بن گیا ہے۔ اللہ دا واسطہ مدارس دے قریب رہائش کریا کرو، مساجد دے قریب رہائش کریا کرو، تے جے اللہ پاک نمازی بنائے اللہ پاک رزق عطا کرے، جے اللہ پاک دل دے اندر لوگاں دے دل اندر تیری محبت پیدا کرے، پھر تکبر نہ کریا کر، لعلہم یشکرون، تاکہ اللہ تیرا شکر ادا کر دے رہن۔ آؤ لوگوں اپنے بچیاں نو ماحول دے کے جائیے، اپنیاں بچیاں نو ماحول دے کے جائیے۔ نبی علیہ السلام دی اگر سیرت دا مطالعہ کیتا جائے نا، صرف ایک دو مثالہ دے کے انشاءاللہ میں بات ختم کرنا۔ آمینہ دے در یتیم امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ دی مجلس دا ماحول ہی ایسا بے مثال بنایا ہے، بڑے تو بڑا کافر بھی جی نہ آکے صحابہ دا ماحول ویکھیا ہے نا، انہاں دا آپس اندر پیار ویکھیا ہے، اخلاق ویکھیا ہے۔ اللہ دی قسمیں چوتھا دن بعد چوایا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا ہے۔ تو انہوں پتہ ہے نا بخاری اندر واقع ہے، سیرت ابن ہشام اندر میں واقعہ پڑھے ہے، بنو حنیفہ قبیلے دا ایک سردار نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے پکڑ لیا تے مسجد نبی اندر آ گیا ہے، کم و بیش 3 دن مسجد نبی اندر رہا ہے، تے رسول پاک علیہ السلام دے صحابہ دیاں نمازاں ویندا ہے، صحابہ دے سجدے ویندا ہے، صحابہ دے رکوع ویندا ہے، صحابہ دی آپس اندر محبت ویندا ہے، صحابہ دا آپس اندر پیار ویندا ہے، صحابہ دا نبی علیہ السلام دے نال پیار ویندا ہے۔ تے جدوں 3 دن تو بعد نبی علیہ السلام نے فرمایا انہوں آزاد کر دیو، تے واپس نہیں جاندا، اوتھے کھلو کے پتہ کیڑی گل کہندا ہے، اے جے تواڈی مسجد دا ماحول، اے جے تواڈے مدرسے دا ماحول۔ 3 دن تو بعد جدوں نبی علیہ السلام نے فرمایا انہوں جان دیو، تے کافر 3 دن دا ماحول ویکھ کے پھر کی کہندا ہے، اوتھے کھلو کے ہن سوچاں دوڑام دا، دشمن تے انج نہیں جے رحم کمام دا، میں کردہ ریا سختی ہو نرمی وخام دا، اے ماحول گواہی دیندہ احمد سچیار دھی چوک مدینے والی کال جے ٹھار دی، سوچ کے ٹریا پھر مسجد والے آمدہ، ادبوں تھی آکے سلام سنامدہ، خیر نال آئیں سونا نبی فرمامدہ، کہندہ نہیں جان دیندی کشش سرکار دی چوک مدینے والی کال جے ٹھار دی، کلمہ پڑھا لو مینوں کر لو مرید جی، اللہ سچے دی مننا سچی توحید جی، تسی سچے رسول دلوں ہو گئی تائید جی، نئی گنجائش باقی انکار دی چوک مدینے والی کال جے ٹھار دی۔ تیری زبان اندر بڑی کشش ہے، ادھر میں تیری نگاہ اندر بڑی کشش ہے، تیرے دل دی نرمی اندر بڑی کشش ہے۔ اللہ دی قسمیں ایسا با کردار انسان بن، ایسی سالے گفتگو کریا کر، جویں شیخ فرما رہے سن نا، اذکار تے یقین رکھیا کر، تیرے بولن اندر بھی خوشبو، تیرے وکھن اندر بھی خوشبو۔ میں نا بندے دے اندر شرارت نہ ہوئے، جے ایمان ہوئے تے مومن دی خاموشی اندر بھی اللہ پاک نے ایمان دی خوشبو رکھ دیتی ہے، انقلاب دی اللہ پاک نے جھلک رکھ دیتی ہے۔ ساڈا تے کردار ہے وے، ساڈا ماضی تے ساڈے اسلاف دی سیرت ہے وے۔ اگر کوئی کافر 3 دن 2 دن آکے ساڈی مسجد دا ماحول ویندا، کلمہ پڑھ کے مسلمان ہو جاندا، بلکہ میں آ صلح حدیبیہ والا واقعہ تسی علماء کولوں کنی واری سنے ہیں، ایتھے دے 3 دن نے نا ابن مسعود ثقفی نے
3 घंटे दा, अद्धे दिन दा, अद्धे दिन तो भी थोड़े दिन दा सहाबा इकराम दा थोड़ा जिहा माहौल वेखिया ते वापस जाके पता की कहंदा है, या माशरा कुरैश इन्नी रई तो कई सारा फी मुल्के ही व रई तो किसरा वन नजाशी फी मुल्के हिमा फवल्लाह मार रई तो कत्तो मिसला मुहम्मद व असहाबे ही। इब्ने मसूद सकफी कहंदा है, माशरा कुरैश, कुरैश दी जमात, मैं अल्लाह दी कसम उठा के कहना, मैं किसरा दी बादशाहत नूं भी वेखिया, मैं कैसर दे माहौल नूं भी वेखिया, मैं नजाशी दे माहौल नूं भी वेखिया, पर मैं अल्लाह दी कसम उठा के कहना, जो मैं नबी पाक दे सहाबा दा माहौल वेख के आया, मैनू अल्लाह दी जमीन ते इहो जिहा माहौल नजर ही नहीं आया। कहे उरवा सकफी कुरैशां नू जाके मैं शाहां दे शाही दरबारां नू डिठा, ज़माने च इस दी मिसाली नहीं मिलदी, जिवें मैं मुहम्मद दे यारां नू डिठा, वज़ू कतरे गिरदे ते भज भज के पकड़न, मुहब्बत ना मल दे रुखसारां नू डिठा, गिरे ना एक छिट भी ज़मीन दे ऊपर, कदी भी मैं ऐसा नजारा न डिठा। बहुतियां गल्लां ते मसले मैनू नहीं आउंदे, इधर वे गल मुकावां, तहज्जुद नहीं ना पढ़ सकदा, कोई गल फर्ज नहीं। दिल दी खुशी ना अपने प्यो दी जुत्ती दा कट्टा साफ कर दिया कर, अल्लाह तेनू तहज्जुदां नालों बहुता सवाब अता कर देगा। यार चंद महीने पहले दा रियाद शहर दा वाकया, अल्लाह पाक दा वेखो माहौल दा कितना गहरा असर है। माहौल होए ते फिर इन्नियां कॉन्फ्रेंसां दी जरूरत नहीं, तबलीग दी जरूरत नहीं। सुनो माहौल केदा ना है, अल्लाह पाक दा करना। एक नौजवान दा वालिद फौत हो गया है, वालदा ने मेहनत मजदूरी करके अपने इस बच्चे नू पढ़ाया, बच्चा जवान हो गया, शादी हो गई। अल्लाह पाक ने बच्चे नू बड़ी आला जॉब ते पोस्ट अता कर दी है, मुलाजमत अता कर दी है। ये अपनी वालदा नू हर महीने 200 रियाल 250 रियाल अपनी वालदा दी खिदमत करदा है। अल्लाह पाक दा करना 6 महीने तो बाद वालदा भी इंतकाल कर जाती है। जदों वालदा दा इंतकाल होया ते अगला महीना आया, जिवें जिंदगी दे अंदर अपनी वालदा लिए 250-300 रियाल कटदा है, मौत तो बाद भी 250-300 रियाल एक साइड ते रखदा रहा। साल गुजर गए, काफी पैसे जमा हो गए। अफ्रीका दे अंदर पानी दे कुएं खदवा रहा है मां वल्लों, मिठे पानी दे प्लांट दा एहतमाम कर रहा है मां वल्लों। अल्लाह पाक ने इनू बेटा अता फरमाया है, अल्लाह पाक ने इनू बच्चे अता फरमाए ने। वक्त गुजरदा गया, मां नू फौत होया 16-17 साल गुजर गए। ये हर महीने अपनी मां दा 250-300 रियाल एक साइड ते रखदा है। बच्चे ने वेखिया मेरा बाप अपनी मां दा इन्ना वफादार है, मेरा बाप अपनी मां नाल इन्नी मुहब्बत करदा है, जिवें जिंदगी अंदर खर्चा देंदा रहा है, वफात तो बाद भी अपनी मां दा सदका जारिया उंज ही करदा है। वो बच्चा कहंदा मेरे दिल दे अंदर ख्वाहिश पैदा हो गई, जेड़ा मेरा बाप इन्ना नेक है, उस बाप दी जिंदगी अंदर मैनू सदका जारिया उहदे वल्लों करना चाहिदा है। जेड़े 50 रियाल 60 रियाल बाप दे कोलों मिलदे ने, जोड़दा जा रहा है। तकरीबन चंद सालां तो बाद इन्ने क पैसे जमा हो गए कि इन्हें भी मिठे पानी दे प्लांट दा एहतमाम कीता है ते महल्ले दी मस्जिद दे बाहर इन्हें एहतमाम कर दिता है। महल्ले दी मस्जिद दे बाहर मिठे पानी दा प्लांट लग गया। ये ना बंदा एक दिन नमाज पढ़ने वास्ते मस्जिद लाया, इन्हें वेखिया ते परेशान हो गया, कहन लगा यार मैं अफ्रीका च भी प्लांट लगवाए ने, कुएं खदवाए ने, ते अपना महल्ला मैनू याद ही नहीं रहा। पहले तो सब तो हक अपने महल्ले दा सी, ते दिल दे अंदर सोच के आंदा चलो इस तरह करना, जाके नमाज पढ़ना ते कारी साहब नू कहांगा कारी साहब ए महल्ले च प्लांट किने लाया, जेदा कहणगे पैसे दे दांगा, मान लो सदका जारिया हो जाएगा। जाके नमाज पढ़ के कारी साहब नू कहंदा कारी साहब है मस्जिद तो बाहर मिठे पानी दा प्लांट किने लगाया है? ते कारी साहब बोल के कहन लगे तेरे बड़े बेटे ने लगाया। कहन लगा कारी साहब लगदा तुहानू मेरी गल समझ नहीं आई, मैं आखिया मिठे पानी दा प्लांट किने लगवाया? ते कारी साहब कहन लगे तेरे बड़े बेटे ने लगाया, इब्नो कल अकबर तेरे बड़े बेटे ने लगवाया। हैरानगी दे अंदर खुश हो के अपने घर आ गया, आके अपने बेटे नू पुछदा बेटा ए जेड़ा मस्जिद दे बाहर पानी दा प्लांट लगा मिठे पानी दा एहतमाम तू करवाया है? बेटा कहन लगा हाँ मेरे अबू, जेड़ी तुसी मैनू खर्ची देंदे रहे हो 2-3 साल तक
میں جوڑدا رہا تے پھر میرے دل اندر ایک خواہش پیدا ہوئی ہے جیڑا میرا باپ اپنی ماں نال اینی وفا کردا رہا ہے اس باپ دا حق بندا ہے کہ میں پیسے جوڑ کے ایسے باپ دی زندگی چ او دے لئی صدقہ جاریہ کراں تے ابو جان میں پانی دا پلاڑ تہاڈی زندگی اندر تہاڈے واسطے صدقہ جاریہ بنا دیتا ہے۔ اے جے کردار، اے جے خاموش تربیت۔ میں دسنا چاہنا کہ بچیاں نو نا زیادہ واز کرن دی لوڑ نہیں۔ ادھر ویکھو ہر ویلے ہی خون چوسنا، ہر ویلے ہی گھور کے ویکھنا، ہر ویلے اسی سمجھنے گالم گلوچ دے ذریعے گھر اندر تبدیلی آئے گی، اس طرح تبدیلی نہیں آمدی۔ جے تو چاہنا نا تیرے گھر اندر خیر آئے، انقلاب آئے، اپنا عمل اپنے بچیاں دے سامنے پیش کر۔ یار چند دن پہلے دی گل ہے، ایک نا بچے کو 25,000 روپیہ گم ہو گیا تے بچہ بہت زیادہ پریشان ہے، ترجمہ کلاس اندر بھی نہیں جا رہا۔ ماں نے آکھیا چلو کوئی نہیں انہوں معاف کر دیو، بچہ غلطی ہو گئی ہے، اللہ اور پیسے دے دے گا، اے ترجمہ کلاس اندر بھی نہیں جا رہا۔ تے باپ نے بیٹے نو بلایا، اے ماحول اپنیاں بیٹیاں نو دے کے جا، اے ماحول اپنے بچیاں نو دے کے جا۔ باپ کہندا بیٹا اس دولت دین والے مینوں اللہ دی قسم ہے مینوں 25,000 دے گم ہون دا اتنا دکھ نہیں جنہ دکھ مینوں اس گل دا ہویا ہے 3-4 دن گزر گئے نے میرا بیٹا قرآن دی کلاس اندر نہیں جا رہا۔ اپنے بیٹے نو فکری معاشی غلام بنا کے جا رہے ہیں، ہر ویلے دی فکر ہے کھائیں گا کتھوں، کمائیں گا کتھوں، کیویں گھر اندر لے کے آئیں گا، اور رزق دا ذمہ رب نے اٹھایا ہے۔ اینو دین دی فکر دے کے جاتے دین دی دولت دے کے جا، اینو قرآن دا ترجمہ دے کے جاتے حدیث دی دولت دے کے جا۔ اور بالخصوص میں دعوت اہل حدیث کانفرنس دے اندر تہاڈی خدمت اندر گزارش کراں گا، اپنے بچیاں دے ادارے نو اپنے واسطے اللہ دی نعمت سمجھو، اللہ دی رحمت سمجھو، اللہ دا بہت بڑا فضل سمجھو۔ انہاں بچیاں نو ماحول دے کے جا، تربیت دے کے جا، اخلاق دے کے جا، معافی دے کے جا، درگزری دا سبق دے کے جا، اور اپنے گھر دے اندر نفل پڑھیا کر، سنتا پڑھیا کر، قرآن کھولیا کر، حدیث کھولیا کر۔ ایسا ماحول پیدا کر دے کہ انہاں دے دل اندر دین دی محبت پیدا ہو جائے۔ اے چند سال پہلے دی گل ہے، اسلام آباد یونیورسٹی اندر ایک بہت بڑے سکالر نا بیان کر رہے سن، تے بیان کردے کردے پتہ کی آندے نے، اللہ پاک نے جس سانو اقتدار تے اختیار دیتا نا، ساڑھے دور اندر انشاءاللہ کوئی بھی مسلمانہ دی بچی ننگے منہ بازار اندر نہیں پھرے گی، اسی سب نو پردہ کراواں گے۔ او جدوں انہاں دا لیکچر ختم ہویا نا تے کالج دی ایک بچی کھڑی ہو گئی، کہنے لگی مولانا دا مطلب ہے کہ تسی پھر ڈنڈے دے زور تے پردہ کراؤ گے، زبردستی پردہ کراؤ گے۔ حضرت کہنے لگے بیٹی میں نے ایک گال داس ہے، جڑی تو بچی ننگے منہ پھرنی ہے، ننگے منہ یونیورسٹی اندر آئی ہیں، ننگے منہ تو پڑھن آئی ہیں، کسی نے تیری تون تے تلوار رکھی سی، جے تو پردہ کیتا تے تیری تلوار نہ تون وٹ دینی ہے، زبردستی تینوں کسی نے بے پردہ کیتا ہے؟ کہنے لگی نہیں، ویکھو ویکھی ماحول نے مینوں بے پردہ کر دیتا ہے۔ تے شیخ صاحب فرمان لگے بیٹی جے ماحول نے تینوں بے پردہ کر دیتا ہے نا، اسی انشاءاللہ اسلامی معاشرے اندر ماحول ہی ہو جائے پیدا کر داں گے، کسے مسلمان دی جوان بچی دا بے پردہ کروں باہر نکلن نو دل ہی نہیں کرے گا۔ مہندی دیاں راتاں ویکھ، ایک بیٹی دی شادی کرنا ہے، ساریاں بچیاں دے چہرے تو پردہ اٹھ گیا ہے، شادی دیاں راتاں ویکھ دن ویکھ۔ آؤ میرے پیارے بھائیو، میں اتھوں ہی اپنی بات دا آغاز کیتا ہے، اگر چاندے ہو نا کہ کوئی انقلاب آئے، کوئی بہتری آئے، اے شور شرابے نہ نہیں آنی، اے نعرہ بازی نہ نہیں آنی، اے جو تسی دیکھ رہے ہو نا معاشرے اندر اس طرح تبدیلی نہیں آنی۔ اپنے بچے نو ایک ماحول دے کے جا، تربیت دے کے جا، اپنے گھر دا ماحول بہتر بنا، اور مدارس دے اندر بالخصوص اپنی بچیاں نو دین پڑھاؤ، قرآن پڑھاؤ، حدیث پڑھاؤ، تے ماحول پتہ کی ہوئے، باپ دنیا تو ٹر گیا، بیٹی دنیا تو والدہ دنیا تو ٹر گئی ہے، بیٹی نالے نور ویلے اٹھ دیئے، تہجد ویلے اٹھ دیئے، نالے نماز پڑھ دیئے، تے نالے آن دیئے ربنا اغفر لی والے والے دیا، اے میرے اللہ مینوں بھی معاف کر دے، تے یا اللہ میرے ماں باپ نو بھی معاف کر دے۔ اگر کسے بزرگ دے کول بہ کے ادھر ویکھیا جے، اگر کسے با عمل بزرگ کو بہ کے تیرا دل کالا پیندا ہے نا، سمجھ لا تیرے دل نو کوئی نفاق دا کیڑا لگا ہے۔ بزرگاں دے قدماں اندر بیٹھ، نیک لوگاں دے قدماں اندر بیٹھ، جے دادا ابو زندہ نہیں ہو دے قدمہ چ بیاہ کر، نانا ابو زندہ نہیں ہو دے قدمہ چ بیاہ کر، جڑے مسجد دے نمازی بزرگ نے انہاں دے قدماں اندر بیاہ کر۔
میں تانوں سچی گل ایک حقیقت دسنا، میں کئی لوگوں نوں انہاں 15 سال ہو گئے نے انہاں غیبتاں نہیں چھڈیاں، دل دیاں شرارتاں نہیں چھڈیاں، نفاق نہیں چھڈیا۔ وجہ کھبے سجے ماحول ہی اس طرح دا ہے جڑے ہر ویلے چگلی تے غیبت پڑکا کے رکھ دے نے۔ اللہ دی قسم کھبے سجے بندے دا ماحول ہی ایسا ہوئے تے بندہ کسے طرح انہاں روحانی بیماریاں تو بچ ہی نہیں سکتا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا ہے؟ نیک لوگاں دی یاری میں جے میں دکان اتاراں، سودا پاویں لئیے نہ لئیے پر بھلے آن ہزاراں، تے بد لوگاں دی یاری میں جے میں دکان لواراں، سودا پاویں لئیے نہ لئیے چنگاریاں پین ہزاراں۔ دعوت اہل حدیث کانفرنس سننے والوں، میں بڑے بڑے نیک ماں باپ دے جائے ویکھے نے، اللہ دی قسم نیک خاندانہ دے جوان ویکھے نے، چگل خورانہ پھردا ہے، بے نمازانہ پھردا ہے، بے دین لوگاں دے نال پھردا ہے، رب دا باغی تے نافرمان بن گیا ہے، پورے خاندان دا انہیں جینا حرام کر دیتا ہے۔ تے میں بڑے بڑے بد عقیدہ لوگاں دے نوجواناں نوں بھی ویکھیا ہے جدوں نیک نمازی نوجواناں دے کول آ کے بیٹھے نے، اللہ پاک نے عقیدہ بھی عطا کر دیتا ہے، اللہ پاک نے اخلاق بھی عطا کر دیتا ہے، تے اللہ پاک نے نماز والا خزانہ بھی عطا کر دیتا ہے۔ وہ آندے نے چنگیاں دے سنگ لگیا میری جھولی وچ پھل پے، تے مندیاں دے سنگ لگیا میرے پہلے بھی۔ بس اپنے بچیاں نو ماحول دے کے جا، تربیت دے کے جا، جڑے بچے حفظ کر دے نے، جڑیاں بچیاں ادارے اندر پڑھ دیاں نے، اپنے بچے دا ذہن بنا، مدرسے اندر چھٹی نہیں، ادارے اندر چھٹی نہیں۔ اگر تیرا بچہ تیری زندگی اندر حفظ یاد کر کے بھول گیا تے تینوں راتاں نوں نیند کیویں آ رہی ہے؟ تو کیویں اس گل تے خوش ہے کہ تیرا بچہ تیری زندگی اندر 2 سال 3 سال 5 سال 7 سال مدرسے اندر باضابطہ حفظ کر کے بھول گیا ہے، تے تیرے سر تے کدی جو نہیں رنگی؟ مجرم تو ہے کہ تو بچے نو ماحول نہیں دیتا۔ جڑا بچہ مدرسے اندر آ جائے، جڑی بچی مدرسے اندر آ جائے، اپنے گھر دا ماحول بناؤ۔ ہاں کوئی شرعی مجبوری ہوئے، اس تو بغیر کوئی بچی دی چھٹی نہیں، کوئی بچے دی چھٹی نہیں۔ اپنے گھر چ کدی بچے کو سورہ ملک سنیا کر، اپنے گھر چ کدی بچے کو سورہ رحمان سنیا کر۔ اور چالی یار جے کچھ نہیں سن سکدا، انہاں کو آخری معوذہ تین ہی سن لیا کر، معوذہ تین دا ترجمہ ہی سن لیا کر۔ آج دی دعوت اہل حدیث کانفرنس اندر میں توانو دعوت دینا، اور ایہی میں توانو آج وظیفہ بھی دسنا چاہنا۔ اللہ نہ کرے زندگی چ کوئی وعدہ کاٹا ہو جائے نا، جڑا بندہ آخری معوذہ تین پڑھ دے نا سنتاں دے اندر، کان کھولی تے نفلاں دے اندر، قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس، جڑا بندہ آخری دعاں کلاں دے نال محبت تے پیار پا لیندا ہے نا، اللہ پاک ہر شر شریر شرور تے کالی اکھ تو بچا کے اس بندے واسطے خیر و برکت دے سارے خزانے کھول دیندے نے۔ اے جے ساڈی دعوت اہل حدیث کسے چھلے کڑے دھاگے دی لوڑ نہیں۔ ادھر ویکھ، بیٹی والوں پریشان ہے، بیٹے والوں پریشان ہے، پیمنٹ اٹکی لٹکی ہے، کوئی بیماری دا غلبہ ہے، سورت قل اعوذ برب الفلق تے قل اعوذ بالناس چلدا پھردا سوندا بہندا اٹھدا ترجمے تے غور کر کے پڑھیا کر۔ صحابہ بیان کر دینے سی، نبی صلی اللہ علیہ وسلم دے نال ایک سفر تے جا رہے سا، غشیتنا ریح و ظلمت شدیدہ، اچانک اتنی تیز ہوا چلی، سانو ڈر سی کتے سانو ہوا چک کے نہ سٹ دوے، اور اتنی طریق رات کہ لگدا سی کتے قیامت نہ آ جائے۔ تے رسول پاک علیہ السلام نے جدوں ایک کیفیت دیکھی تے آپ نے کی آکھیا، قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس، فلک دے رب دی پناہ چاہنا، میں لوگاں دے رب دی پناہ چاہنا۔ انہاں دوواں ایتاں دا ترجمہ بھی یاد کرو، اور انہاں نوں انج بھی پڑھ دے رہو، نفلاں دے اندر سنتاں دے اندر چل دے پھر دے۔ کوئی کالا علم، کوئی الٹی پڑھائی، کوئی حاسد، کوئی شریک، کوئی مخالف تہاڈی زندگی اندر انشاءاللہ داخل نہیں ہو سکدا۔ اے ساڈی دعوت جے، اے ساڈا منہج جے، جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے، اوہی تو لینا اوہی میں لینا، میریاں تیریاں آکڑاں کس کارے، تو بھی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا، سدا آیا تے بکڑا مار ٹرنا، نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا، جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا، میرا تیرا مسافرہ کی جھگڑا، نہ تو رہنا، جنازہ اٹھ جانا یار۔ اللہ نہ کرے ہون سا دی ڈوری ٹوٹ جائے،
10 بچے کتھے چھڑ کے جا رہے ہیں، بیوی کتھے چھڑ کے جا رہے ہیں، جوان بیٹیاں کتھے چھڑ کے جا رہے ہیں۔ کدی شادی شدہ بیٹی نو بھی ٹیلی فون کر کے پوچھ لیا کر، بیٹا اج رات نو سورہ ملک پڑھی ہو، بیٹا اج سورہ رحمان پڑھی ہو، سورہ واقعہ پڑھی ہو، بیٹا اج جمعہ سورہ کاف پڑھی ہو۔ اے فکر اپنے بچیاں نو دے کے جا، اے ہوئی کامیابی ہے، اے ہوئی دعوت اہل حدیث ہے۔ ایک کو یاری کلے رب والی، باقی یاریاں سب خواریاں نے، جنہ رب دیاں یاریاں چھڑ دیتیاں انہاں جتیاں بازیاں بھی ہاریاں نے۔ اللہ دے حضور دعائے اللہ پاک سانو اپنے کردار دے نال سالے ماحول کھڑا کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ ساڑے کران دے ماحول نو اسلامی بنائے، اور جتھے جائیے اللہ سانو اپنے کردار دے نال انقلاب پیدا کرن دی توفیق عطا فرمائے۔ تو چلدا پھردا اللہ دی قدرت دا ایک بہت بڑا کرشمہ ہے، اللہ دی قدرت دا ایک بہت بڑا معجزہ ہے۔ اللہ پاک نے تینوں بڑیاں طاقتاں قوتاں اور صلاحیتاں دے نال نوازیا ہے، لیکن سب نالوں بڑی دعوت اہل حدیث اندر رکاوٹ پتہ کی ہے؟ جو غصہ نہ کرے، دعوت اہل حدیث اندر سب نالوں بڑی رکاوٹ تیری زبان ہے، تیرے سخت رویے نے، تیرے دل دی سختی ہے۔ اوہی گل ہے جڑی حافظ مسعود عالم حافظہ اللہ نے کہی ہے، الصبر والسماحہ، صبر نہیں، برداشت نہیں، تنگ نظر بڑا ہے۔ اے تنگ نظری دعوت اہل حدیث بہت بڑی رکاوٹ ہی۔ سینہ فراخ کر، صبر کر، معاف کر، درگزری کر، اے ماحول گھر اندر پیدا کر، مدرسے اندر، مسجد اندر، خاندان اندر پیدا کر۔ اللہ پاک غور و فکر دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔